آج 27 ذوالحجہ ہے۔ اس مہینے دی 26 ذوالحجہ نو سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ تے حملہ ہویا اور آپ دی شہادت ہوئی۔ تو موقع دی مناسبت دے نال میں سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دی سیرت، عظمت اور آپ دی شہادت متعلق اللہ تعالیٰ دی توفیق دے نال چند گزارشات اور معروضات تسا حضرات دے پیش خدمت کرانگا۔ اللہ سبحانہ و تعالی حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سن سنا کے سانو سب نو عمل دی بھی توفیق بخشے۔ امام ابن قیم رحمت اللہ علیہ نے ایک بڑی عمدہ بات ارشاد فرمائی۔ امام صاحب فرماندے نے کہ کچھ لوگ ایسے ہوندے نے جڑے دنیا تو چلے جاندے نے لیکن انہاں دا تذکرہ کرن دے نال لوکاں دے دلاں نو زندگی ملدی، اور کچھ لوگ ایسے برے ہوندے نے کہ جڑے دنیا تے زندہ ہوندے نے تے انہاں دے نال اگر کوئی بہ جائے تے انہاں دے دل بھی برباد ہو جاندے۔ امام سفیان ثوری رحمت اللہ علیہ فرمایا کرتے سن، عند ذکر الصالحین تنزل الرحمہ۔ فرمایا لوگوں اگر نیکاں دا ذکر کیتا جائے تنزل الرحمہ تو اللہ دی رحمت اتر دی، اور دوسری روایت دے الفاظ نے تتنزل الرحمہ۔ عربی دے اندر اگر الفاظ زیادہ ہون تے معنی بھی زیادہ ہوندا ہے، یعنی عند ذکر الصالحین تتنزل الرحمہ کہ جدو نیکاں دا تذکرہ ہوندا ہے تے اللہ دی رحمت پے در پے اتر دی۔ تو انشاءاللہ آج میں ایک بڑی نیک ہستی دا تذکرہ کرنا چاہنا۔ اللہ تعالیٰ نے تو توفیق عطا فرمائی کہ خطبہ جمعہ سنن واسطے پہلے ٹائم میں تشریف لے آئے ہو، اور یقیناً اس بندے نے جمعے دا حق ادا کیتا ہے جڑا خطبہ شروع ہون تو پہلے مسجد دے اندر آ جائے، اور اے اللہ تعالیٰ دی توفیق ہے۔ اللہ تعالیٰ تو مزید توفیق عطا فرمائے۔ جمعے دے اندر بیٹھنا ہے انج سمجھ کے بیٹھنا ہے کہ کلاس ہے، تربیت ہے، انشاءاللہ ادا اجر بھی ملے گا، ثواب بھی ملے گا اور بڑا فائدہ ہوئے گا۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شخصیت کوئی تعارف میں محتاج نہیں، آپ مراد رسول نے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مغرب تو بعد دعا کی تھی، اے میرے اللہ اللہم اعز الاسلام بعمر ابن ہشام او بعمر ابن الخطاب۔ اے میرے اللہ مکے دے اندر دو چودھری نے، اگر تو اپنے اسلام دا بول بالا چاہنا ہے، اگر تو اپنے اسلام دا غلبہ چاہنا ہے، یا اللہ انہاں دوہاں دے وچوں جڑا تینوں پسند ہے وہ مینوں عطا کر دے۔ نبی علیہ السلام دی حدیث دے الفاظ اللہم اعز الاسلام، اللہ اسلام نو غلبہ عطا فرما، بے احب الرجلین الیک، اللہ انہاں دوہاں دے وچوں جڑا تینوں محبوب ہے، ایک عمر ہشام دا بیٹا عمر ہے جنہوں ابو جہل کہندے نے، اور دوسرا اب سیدنا عمر رضی اللہ تعالی عنہ۔ نبی علیہ السلام نے دعا کی تھی مغرب تو بعد، اگلے دن اللہ سبحانہ و تعالی نے سیدنا عمر نو اسلام دی دولت عطا فرما دیتی، اور یہ بھی پتا چلیا کہ آپ مراد رسول نے اور اللہ دے محبوب بھی نے، کہ نبی علیہ السلام نے فرمایا یا اللہ دوہاں دے وچوں جڑا تینوں زیادہ پسند، جڑا تینوں محبوب ہے، اللہ وہ مینوں عطا کر دے، انہوں اسلام دی دولت عطا کر دے۔ جناب عمر مسلمان ہوئے، اللہ نے اسلام نو غلبہ عطا فرمایا، اور آپ ایسی عظیم شخصیت صحیح البخاری دے اندر
سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق نبی کریم صلی اللہ علیہ وسلم دے 4 خواب موجود نے. سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا میرے صحابہ میں آرام کر رہا سا، مینوں خواب آیا. خواب اندر میں کی ویکھیا کہ شربتو اللبن، میں خواب دے اندر دودھ پیتا، دودھ تناول فرمایا نبی علیہ السلام نے. آپ نے فرمایا میں نے اتنا دودھ پیا حتیٰ کہ اس دی تری، اس دی تراوٹ میرے ناخناں دے اندر بھی محسوس ہوئی اور کچھ دودھ باقی بچ گیا. میں جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نو پکڑا دیتا. فرمایا پھر جناب عمر نے دودھ پیتا. صحابہ کرام کہنے لگے اے اللہ دے نبی علیہ السلام اس کی تعبیر کیا ہے؟ ما اولتہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے اللہ دے پیارے نبی اس کی تعبیر تسا کی تھی؟ آپ نے فرمایا اس تو مراد علم ہے کہ اللہ تعالیٰ نے عمر نو بڑا علم عطا فرمایا. کسے دے علم دی ڈگری کوئی ادارہ جاری کردا ہے، کوئی مدرسہ جاری کردا ہے، کوئی یونیورسٹی جاری کر دیے، کوئی سکول کالج جاری کردا ہے. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ شخصیت نے کہ جنہ دے علم دی ڈگری جاری کیتی ہے تے محمد مصطفیٰ نے جاری کیتی ہے صلی اللہ علیہ وسلم. اور دوسرا خواب سننا، یہ بھی صحیح البخاری اندر سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی کریم جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بین انا نائم، لوگوں میں آرام کر رہا سا، اسی دوران اورزو علیہ، میرے اوپر لوگاں نو پیش کیتا گیا، میرے سامنے لوگاں نو کیتا گیا. وعلیہم قمص، لوگاں نے قمیصاں پہنی ہوئی نے. حدیث سے پاک دے الفاظ تنو سنا رہا. آپ نے فرمایا فمنہا ما یبلغ صدیہ، کئیاں لوگاں نے اتنا چھوٹا کرتا پہنے ہویا کہ صرف چھاتی تک، اتنا چھوٹا کرتا پہنے ہویا. فرمایا پھر دوسرے لوگ آئے، کئیاں نے گھٹنے تک کرتا پہنے ہویا. پھر اسی دوران جناب عمر آئے، اتنا لمبا قمیص جناب عمر نے پہنے سی کہ انہاں دا قمیص زمین دے اوپر لگ رہا سی، گھسٹ رہا سی. صحابہ کرام نے پھر سوال کیتا اے اللہ دے پیارے نبی اس کی تعبیر کیا ہے؟ آپ نے فرمایا اے میرے صحابہ کرام اس کی تعبیر دین ہے کہ اللہ نے عمر نو بڑا دین عطا کیتا ہے. اور ایک تیسرا خواب سننا، یہ بھی صحیح البخاری اندر ہے. آپ نے فرمایا اے میرے صحابہ کرام میں آرام کر رہا سا، مینوں خواب آیا کہ میں ایک کنویں دے اوپر کھڑا ہاں اور اسی دوران جناب ابو بکر آئے. فرمایا میں ڈول پکڑیا اور ڈول نکالنے لگے، ایک یا 2 ڈول نکالے. جناب ابو بکر تھک گئے، عاجز آ گئے، اللہ ابو بکر نو معاف کرے. فرمایا اس تو بعد عمر آ گئے، عمر نے ڈول نو پکڑیا. آپ نے فرمایا ویندیاں وہ ڈول بڑا ڈول بن گیا. پہلے چھوٹا ڈول سی، وہ ڈول بڑا ہونا شروع ہو گیا. اور فرمایا وہ رسی عمر دے ہاتھ گھومنے لگی اور عمر پانی نکالنے لگے. اتنا پانی نکالیا. فرمایا میں اتنا کوئی کبھی جوان نہیں ویکھیا اس طرح پانی نکالدا ہوئے، اور ایسی کوئی شخصیت نہیں دیکھی. اتنا پانی نکالیا حتیٰ کہ لوگاں نے اپنے اونٹاں نو پانی پلا کے بن دیتا. اللہ اکبر کبیرہ. اے نبی علیہ السلام دا خواب ہے، اس دے اندر اشارہ ہے کہ آپ تو بعد جناب صدیق خلیفہ انہاں دی خلافت 2 سال ہوئے گی، اور اس تو بعد جناب عمر آن گے، انہاں دی خلافت ہوئے گی. انہاں دی خلافت دا سلسلہ دور تک جائے گا، بڑیاں فتوحات ہون گیا، بڑا مال غنیمت ہاتھ لگے گا. اس حدیث پاک دے اندر اشارہ موجود ہے. اور چوتھا خواب یہ بھی صحیح البخاری اندر ہے. میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میں خواب اندر دیکھیا. فرمایا میں آرام کر رہا سا، میں جنت دی سیر کر رہا سا. خواب دے اندر مینوں خواب آئی، میں ایک محل مینوں نظر آیا بڑا خوبصورت. میں پوچھیا اے جبرائیل لمن ھذا القصر، یہ محل کس دے؟ دسیا گیا سونے قریشی جوان دے. آپ نے فرمایا میں قریشی جوان ہاں، میرا محل ہے. دسیا گیا نہیں سونیا یہ جناب عمر رضی اللہ تعالیٰ دا محل ہے. آپ نے فرمایا میں آگے بڑھیا،
یہ مسند احمد دے الفاظ نے، اس تو بھی عالی شان بنگلہ نظر آیا، اس تو بھی بہتر مکان نظر آیا۔ میں پھر سوال کیتا، میرے دل اندر خیال آیا یہ میرا مکان ہے، میں پوچھیا ایک کس کا محل ہے؟ دسیا گئے قریشی جوان دے، فرمایا قریشی جوان تے میں ہاں۔ دسیا گیا سونے یہ بھی جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دا ہے۔ آپ نے جدو ایک خواب بیان فرمائی فبکا عمر، جناب عمر رونے لگے، اکھاں وچ آنسو آ گئے۔ حضرات جناب عمر دا بنگلہ تعمیر ہو چکے ہے، جنت اندر محل تعمیر ہو چکے ہے، اللہ دے پیغمبر اپنی آنکھاں نال دیکھ کے آئے نے اور آپ نے اپنی امت نو بیان فرما دیتا ہے جناب عمر دا جنت اندر محل تعمیر ہو چکے ہے۔ میں تواڈے کولوں پوچھنا چاہنا کہ عمر دا محل جنت اندر تعمیر ہو چکے ہے، اس نو کوئی گرا سکدا ہے؟ کوئی نہیں گرا سکدا۔ جناب علی دا بھی محل جنت اندر تعمیر ہے، جناب عثمان دا بھی بنگلہ بن چکے ہیں، آپ دیکھ کے آئے نے۔ اللہ اکبر کبیرہ، اے نے جناب عمر رضی اللہ تعالی عنہ کہ جنہ دے متعلق 4 خواب صحیح البخاری دے اندر نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے موجود نے۔ آپ جرأت و شجاعت دے پیکر سن۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ غزوہ احد دا بیان ہے صحیح البخاری دے اندر کہ جدو اللہ دے پیارے نبی علیہ السلام جناب ابو بکر و عمر ایک جگہ تے تشریف فرما، اس وقت جناب ابو سفیان مسلمان نہیں ہوئے، کافران دے سردار سن، انہوں نے آواز دیتی کدھر گئے محمد صلی اللہ علیہ وسلم؟ آپ نے فرمایا جواب نہ دینا۔ پھر اس نے کیا کدھر گئے ابو بکر؟ آپ نے فرمایا جواب نہ دینا۔ پھر اس نے کیا عمر کدھر گئے؟ آپ نے فرمایا جواب نہیں دینا۔ واہ شیخ القرآن کیسی بات بیان فرمائی! مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ نے اس حدیث پاک نو بیان کر دیا، بڑے قاسم نکتہ بیان کیتا۔ فرمایا ابو سفیان اس وقت کافر سی، کافران دا سردار سی، لیکن انہوں بھی پتا ہے کہ نبی تو بعد ابو بکر صدیق ہے، انہیں نبی علیہ السلام تو بعد نام لیا ہے تے جناب صدیق دا نام لیا ہے۔ کدھر گئے جناب ابو بکر؟ کدھر گئے عمر؟ جدو جواب نہ آیا کہنے لگا ہا اولائے قتلو، سارے ہی مارے گئے، اگر آج کوئی موجود ہوندا جواب دیندا۔ اس وقت جناب عمر پھر چپ نہ رہ سکے، فرمایا یا عدو اللہ، اے اللہ دیا دشمنا، ہاذا رسول اللہ، اے اللہ دے رسول موجود نے، وہذا ابو بکر، اور اے ابو بکر موجود نے، وانا عمر، اور میں عمر موجود ہاں، تیرے نال مخاطبہ اللہ نے تینوں رسوا کرنے واسطے سارے نو باقی رکھے ہے۔ کہنے لگا جناب ابو سفیان اس وقت کفر دی حالت اندر سن، بعد اندر صحابی بن گئے، کہنے لگے آج بدر دا بدلہ ہو گیا۔ جناب عمر کہنے لگے بدلہ کیویں ہو گیا؟ تو آٹے جہنم اندر ساڑھے جنت اندر چلے گئے، بدلہ کیویں ہویا؟ برابری کیویں ہو گئی؟ اللہ اکبر کبیرہ۔ تو جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ اس قدر شجاعت دے پیکر، بہادری دے پیکر، اور آمینہ دلال علیہ السلام تو اپنا تن من دن وفات کرنے والے، قربان کرنے والے، اور جان دے ہو نا کتنے مقامات ایسے نے۔ امام سیوطی رحمہ اللہ نے تقریباً 18 مقامات ایسے بیان کیتے نے کہ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے رائے زمین اتے دیتی ہے، اللہ نے شریعت بڑھا کے آسمانہ تو نازل کر دیتی ہے۔ آپ نے زمین تے رائے پیش کیتی ہے، آسمانہ تو اللہ نے قرآن نازل کر دیتا ہے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دی رائے سی نا کہ مقام ابراہیم نو مصلی بنایا جائے، آپ نے مشورہ دیتا ہے، اللہ نے قرآن نازل کر دیتا ہے۔ اور جدو عبداللہ بن ابی منافق فوت ہویا غزوہ تبوک تو واپسی دے، نبی علیہ السلام جدو مدینہ تشریف لے آئے، عبداللہ بن ابی منافق یہ دی جناب موت واقعہ ہوئی، یہ دا بیٹا نبی علیہ السلام دا سچا صحابی ہے، وہ دا نام بھی عبداللہ ہے۔ وہ نبی علیہ السلام دی خدمت حاضر ہوئے، کہنے لگے اے اللہ دے نبی تو انہوں پتہ ہے میرا باپ فوت ہو گیا ہے، اے اللہ دے نبی تسی جنازہ بھی پڑھاؤ تے میرے باپ نو اپنا کرتا بھی عنایت کرو تاکہ میں اس کرتے اندر کفن پہناواں اور اپنا لواب بھی اس کے منہ اندر ڈالو۔ آمینہ دلال علیہ السلام آپ نے اللہ نے رحمت للعالمین بنایا ہے، آپ نے فرمایا ٹھیک ہے، آپ نے اپنا کرتا بھی دے دیتا، اور بعد اندر فرمایا میرے صحابہ انہوں میں کرتا پتا کیوں دیتا ہے؟ انہیں میرے چچا عباس جدو غزوہ بدر تے قیدی ہوئے سن انہاں دے کول کرتا نہیں سی، انہیں اس وقت پہنن واسطے کرتا دیتا سی تے میں اودے احسان دا بدلہ دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، آپ نے کرتا بھی دیتا، اپنا لواب بھی اس کے منہ اندر پایا، اور جدو جنازہ پڑھانے لگے تو سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ سامنے آئے،
اے اللہ دے نبی اتسلی علیہ اس دا جنازہ پڑھاؤ گے؟ انہیں فلاں دن اے بھی گل کیتی، اے بھی بول بولیا، اے بھی سریلا جملہ بولیا. آپ نے فرمایا اخر انی یا عمر، عمر پیچھے ہٹ جا، اللہ نے مینوں منع نہیں کیتا، میں اس دا جنازہ پڑھاواں گا. جناب عمر کہندے نے میں اپنی جرت تے حیران ہو گیا کہ نبی علیہ السلام نو میں کہہ رہا سا اللہ دے نبی دا جنازہ نہ پڑھاؤ، اے بندہ بڑا منافق آدمی ہے، انہیں اے گل کیتی ہے. نبی علیہ السلام نے فرمایا عمر پیچھے ہٹ جاؤ. کہتے ہیں میں پیچھے ہٹ گیا. آپ نے جنازہ پڑھایا، اجے قبرستان پہنچے، قبر اندر اتاریا گیا، آپ تو واپس ٹر پے. بیٹا آیا، اللہ دے نبی کدھر جا رہے ہو؟ میرے باپ دی قبر تے دعا نہیں کر دے؟ آپ نے فرمایا عبداللہ، بیٹے دا نام بھی عبداللہ ہے. فرمایا میں انہیں تے نہیں ٹھہر سکدا، میرے اللہ دا حکم آ گیا ہے. اللہ تعالیٰ دی ذات نے نا قرآن پاک دی آیت نازل فرما دیتی، سورۃ التوبہ دی آیت مبارکہ. اللہ کریم نے فرمایا کہ ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا. اللہ کریم نے فرمایا نہ کسی مومن واسطے لائق، نہ میرے نبی واسطے لائق، نہ ایمان والیاں واسطے لائق ہے اگر کوئی مشرک مر جائے چاہے قریبی کیوں نہ ہوئے اس واسطے استغفار نہیں کر سکتے. اور قرآن پاک دی دوسری آیت مبارکہ اللہ رب العالمین نے فرمایا ولا تصلی علی احد منهم مات ابدا ولا تقم علی قبرہ. اے میرے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم، آج تو بعد اس طرح کا کوئی منافق مر جائے، کوئی مشرک مر جائے، سونیا نہ تساں دا جنازہ پڑھانا ہے تے نہ دی قبر تے کھڑے ہونا ہے. یہ آیت مبارکہ نازل ہوئی ہے، مشورہ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دا ہے. آپ نے رائے قائم کیتی ہے، اللہ رب العالمین نے اسمانہ تو قرآن نازل کر دیتا ہے. اللہ اکبر کبیرہ. اور صحیح بخاری دی ایک حدیث ہے کہ جناب سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی علیہ السلام دی خدمت حاضر ہوئے نے اور عرض کر دے نے اللہ دے نبی تواڈیاں بیویاں دے کول نا تواڈے گھر دے اندر ہر طرح دے لوگ تواڈے کول مسئلہ پوچھن واسطے آندے نے، مسائل پوچھن واسطے آندے نے. سونیا میری خواہش ہے انہاں نوں پردے دا حکم دے دو تے ایک دن نا شام دا ٹائم تے نبی علیہ السلام دی ازواج مطہرات باہر قضائے حاجت واسطے جا رہی سن، گھراں دے اندر اس وقت لیٹریناں نہیں سن تے شام دا ٹائم تے سیدہ سودا رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی انہاں دے اندر شامل تے قد تو پہچانیاں گئیاں، قد بڑا لمبا سی. تے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک چوک دے اندر کھڑے نے، بازار دے اندر کھڑے نے. اللہ اکبر کبیرہ. تے کوئی یہودی کہنے لگے جان دے ہو کون جا رہی ہے؟ دوسرا کہنے لگا یہ اللہ دے نبی دی بیوی جا رہی ہے. اللہ اکبر کبیرہ. قد تو پہچانیاں گئیاں. تے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دوروں آواز دے کے آکے اماں جی واپس چلیا جاؤ، اماں جی گھر چلیا جاؤ. تے آپ اپنے گھر اندر آئے نے. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ آکے چار پائی تے لیٹ گئے نے. جناب عمر کروٹاں چینج کر رہے نے. اے میرے اللہ اپنے پیغمبر تے، اے میرے اللہ اپنے نبی تے حکم جاری کر دے، اپنے پیغمبر تے اے میرے اللہ قانون بنا کے نازل کر دے پردے دا. یہ مغرب تو بعد دا واقعہ ہے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ نے عشاء دی نماز پڑھائی ہے تے اللہ رب العالمین نے قرآن نازل کر دیتا ہے. فرمایا یا ایوہ النبی قل ازواجک و بناتک و نساء المؤمنین. اللہ پاک نے فرمایا اے میرے نبی صلی اللہ علیہ وسلم اپنی بیویاں نو فرما دیو، اپنی بیٹیاں نو فرما دیو تے مومنہ دیاں ساریاں عورتاں نو فرما دیو یدنین علیہن من جلابیبہن کہ جدو چلیا کرن تے اپنی چادراں اوڑھ کے چلیا کرن. ذالک ادنا ایو رفنا فلا یوزین. فرمایا یہ طریقہ بڑا ہی چنگا طریقہ ہے، جدو پردہ کر کے نکلن گیا انہاں دی شرافت دا پتہ چل جائے گا، کوئی انہاں نو تکلیف نہیں پہنچائے گا، ہر بندہ سمجھ جائے گا کہ عزت والی خاتون جا رہی ہے. اللہ اکبر کبیرہ. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نے مشورہ زمین تے دیتا ہے، اللہ پاک نے آسمانہ تو قرآن پڑھا کے نازل کر دیتا ہے. سیدنا عمر دا مشورہ سی نا. ہن قیامت تک آن والیاں خواتین پردہ کر دیاں رہن گیاں، حجاب کر دیاں رہن گیاں، اللہ عمر نو بھی ثواب عطا کرتا ہی رہے گا. اللہ اکبر کبیرہ. اینے جناب عمر 20 مقامات نے قرآن و حدیث دے، لیکن ٹائم اجازت نہیں دیندا کہ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ کون شخصیت
अल्लाह अकबर कबीरा। आप जनाब उमर रज़ी अल्लाह तआला अन्हु नूं ना सैयदना अबू बकर रज़ी अल्लाह तआला ने खलीफा नामजद कर दिता। ते लोगों ने कहा आप जो बीमार सन, ए अबू बकर एडा डाडा बंदा, एडा सख्त तबीयत का बंदा, इनू खलीफा बना के जा रहे हो, ते जो दुनिया तो जाओगे अल्लाह की बारगाह विच ते अपने रब नू की जवाब दोगे, एडा सख्तगीर बंदा। ते जनाब अबू बकर फरमान लगे अगर मेरे अल्लाह ने मेरे को पूछ लिया तो मैं कहांगा ऐ मेरे अल्लाह मैं ओनू खलीफा बना के आया वां जिहड़ा सारे लोगों तो बेहतर है, सारे लोगों तो बेहतर, ओनू खलीफा बना के जा रहे हैं। और फरमाया लोगों फिक्र ना करो, एक दफा खिलाफत का बोझ उमर के कंधियां ते पैण दिओ, उमर आप ही नरम हो जाएगा। उमर के मोढियां ते खिलाफत का बोझ ते पैण दिओ। वेखिया जी उमर नरम किवें हुंदा और फिर किवें नरम होए। बड़े वाकयात मौजूद ने, एक वाकया मैं पेश करना। इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह उन्हां दी किताब फज़ाइल उस सहाबा दे अंदर सही सनद दे नाल आप दा गुलाम असलम बयान करदा है। हजरात गौर करना कैसे लोग दुनिया तो चले गए। एवें नहीं काफर भी मिसालां पेश करदा कि अगर एक उमर होर आ जांदा पूरी दुनिया ते इस्लाम दा परचम लहरा जांदा। अल्लाह अकबर कबीरा। जनाब उमर रात दा टाइम है ते अपने गुलाम असलम दे नाल निकले। मदीने तो 3 मील दूर हर्रा वाकम नामी जगह एक खैमा नजर आया, अग बलदी नजर आई। फरमाया असलम जरा वेख कौन ने? दसिया गया फरमाया मैनू इंज लगदा है जिवें कोई मुसाफिर इत्थे उतरिया है। अल्लाह अकबर कबीरा। वेखिया करीब जाके एक औरत है, छोटे छोटे बच्चे रो रहे ने। ते फरमाया की मामला तुहाडा, करीब आ जाइए। जनाब उमर रज़ी अल्लाह तआला अन्हु कहने लगे, वो औरत कहने लगी अगर अच्छा इरादा है तो नेड़े आ जाओ वरना दूर ही रहो। फरमाया मैं असी तुहाडा हाल पुछण आया, की हाल है तुहाडा? कहने लगी ए बच्चे भुख की वजह तो रो रहे ने, खाण वास्ते कोई चीज नहीं। फरमाया हंडिया दे अंदर क्या चीज है? चूल्हे ते हंडिया रखी हुई। कहने लगी ये च पानी रखिया है, दलासा दे रही हां, आप ही रोंदे रोंदे सौ जाणगे। ते नाल ही अगली गल कीती, कहने लगी मेरे ते उमर दे दरमियान फैसला अल्लाह दी जात करेगी, मेरे ते उमर दे दरमियान फैसला अल्लाह रब्बुल आलमीन करेगा। फरमाया उमर नू जाके अपना हाल दसिया ही। कहने लगी अगर उमर ने साडा हाल नहीं पूछना साडा हुक्मरान कादे वास्ते बनया? अखां डुल पईयां, रोण लग पे, दौड़ लगा दी। बैतुल माल अंदर पहुंचे, जाके एक आटे का तोड़ा कढ़िया, एक टीन घिओ दा कढ़िया, अपने कंधियां ते चुक लिया। गुलाम कहने लगा मैं चुकना वा। फरमाया अतहमिलु विसरी यौमल कियामा, और तेरी मां ना रवे कियामत वाले दिन मेरा बोझ चुक लेगा, कियामत वाले दिन मेरा बोझ उठा लेगा, आज ते चुक लेगा, कियामत नूं भी उठाएगा। फरमाया दौड़े जा रहे ने, दौड़े जा रहे ने। उत्थे गए, उस औरत नूं कहने लगे कि मैं जरा ना तू जरा आटा साफ कर ते मैं जरा आटा ते घिओ दा हलवा बनाना वा। अल्लाह अकबर। और गुलाम बयान करदा है कि फरमाया आप चुल्हे दे नीचे फूका मारदे सन और जनाब उमर दी दाढ़ी विच धुआं गुजर रहा सी, फूका मार रहे सन। जो हलवा बन गया फरमाया कोई बर्तन लैके आ मैं ठंडा करके दिया। आप ठंडा भी कीता, बच्चियां नूं खिला रहे ने, खुश हो रहे ने। औरत कहने लगी खलीफा ते तेनू होना चाहिए, उमर दी जगह ते तेनू होना चाहिए। ओनू पता ही नहीं कि उमर मेरे कोल ही खड़ा है। फरमान लगे जो जाएगी ना उथे उमर नू कोल ही पाएगी, उथे उमर ना भी मुलाकात होएगी। वो बच्चे खान लग पे, हसन लग पे। जनाब उमर सैड ते हो गए, अल्लाह का शुक्र अदा किया। कहने लगे या अल्लाह तेरा शुक्र है, ये पहले रोंदे सन, अल्लाह वो भी वक्त आ गया कि हसन लग पे ने। अल्लाह अकबर कबीरा। ये जनाब उमर रज़ी अल्लाह तआला नो आप दी खिलाफत दी केड़ी केड़ी बात की जाए, टाइम मुख्तर है, बड़े बीसियों वाकयात ने। और जनाब उमर रज़ी अल्लाह तआला नो आप दी खिलाफत बास दे बकौल यकम जुलहज्जा है, 26 जुलहज्जा नू आप ते हमला होया। और जनाब उमर रज़ी अल्लाह तआला नो ने दुआ भी की सी, ऐ मेरे अल्लाह मैनू मौत आवे ते शहादत दी आवे ते तेरे नबी दे शहर मदीने विच आवे। ते आप दी बेटी कहने लगी सईदा हफ्सा ऐ मेरे अबू जी मदीने च रह के शहादत दी मौत किवें आ सकदी है? फरमाया ऐ मेरी बेटी अल्लाहु याती मिन अमरिही हैसु शाआ, अल्लाह ताला अपने कम्मां दियां आपे ही तदबीरां कर लैंदा है। इन्ना यकीन जनाब उमर रज़ी अल्लाह तआला नो आपने जुमे दा खुतबा दिता ते फरमाया लोगों मैनू ख्वाब आई है, ख्वाब अंदर मैं की वेखिया है, एक सुरख रंग का मुर्गा है, वह मैनू ठूंगे मारदा है,
3 ठूंगे मारे ने और मैनू इंज लगदा है मेरी मौत का वक्त करीब आ गया है। अल्लाह अकबर कबीरा। और सैयदना अबू मूसा अशरी नू ख्वाब आई कि एक पहाड़ ते जनाब अबू बकर और अल्लाह दे नबी मौजूद ने और दूसरे ते सैयदना उमर ने ते आप उमर वाली इशारा कर रहे ने, ए उमर हुण आ भी जा, ए उमर हुण आ भी जा। ते कहंदे ने मैं ख्वाब अंदर इन्ना लिल्ला पढ़िया, मैं क्या सैयदना उमर दा मौत का वक्त करीब आ गया है। अल्लाह अकबर कबीरा। आप फजर दी नमाज पढ़ाने वास्ते तशरीफ ले आए। अबू लोलो मजूसी ये मुगीरा बिन शोबा नबी पाक दे सहाबी ने, उन्हां दा गुलाम सी, चक्कियां बनांदा सी ते सैयदना मुगीरा रोजाना ना उहदे कोलों 4 दिरहम यौमिया वसूल करदे सन। एक दिन सैयदना उमर दे कोल आया शहादत तो कुछ दिन पहले, कहने लगा कि मेरा मालिक जेड़ा ना ज्यादा मेरे कोलों लैंदा है ते कोई कम कर दिओ। ते आपने फरमाया चलो मैं गल करांगा, वैसे तेरी कमाई ते बहुत ज्यादा है, ये ते कुछ भी नहीं, तू बड़ा कारीगर है। ते कहने लगा लोका सारियां दी तुहाडा बड़ा इंसाफ है, मेरे वास्ते कोई इंसाफ नहीं। ते फरमाया मैनू एक चक्की बना दे। कहने लगा ऐसी बना के देंगा जेदियां धुम्मां पूरी दुनिया च पै जाणगियां। समझ गए कि मैनू कतल दी धमकी ला गया है, कतल दी धमकी ला गया है। किसी ने कहा मुकदमा दायर करो, फरमाया जुर्म कीता नहीं, मुकदमा किवें दर्ज कर दियां। अल्लाह अकबर कबीरा। एक दिन आप फजर दी नमाज पढ़ाने वास्ते आए और आप दी आदत सी, रावी बयान करदा है कि आप सफा दे विचों गुजरदे लोगां नूं कहंदे इस्तावू, सीधे हो जाओ, दुरुस्त हो जाओ, सफ सीधी कर लो। अगर कोई आगे निकले हुंदा पकड़ के पीछे कर देंदे, सफ दुरुस्त कर दे, फिर आप सफ ते खड़े हुंदे। अल्लाह अकबर कहंदे। और अक्सर नमाज फजर दे अंदर सूरह यूसुफ दी तिलावत कर दे और दुराने किरात इतना रोंदे, आखिरी सफ वाले भी आवाज सुन दे। अल्लाह अकबर कबीरा। आप आए हस्बे मामूल, अल्लाह अकबर तकबीर कही। ए अबू लोलो मजूसी जेड़ा है ए 2 धारी खंजर लेके मिंबर दे पीछे छुपिया होया है, मस्जिद दे अंदर अंधेरा है। ओ मेरे भाइयों, जनाब उमर तो वड्डा वली केड़ा हो सकता है? दुश्मन खंजर लेके छुपया है पर उमर नू पता चलिया, उमर नू पता नहीं चलिया। आपने अल्लाह अकबर कही, जो ही किरात शुरू की थी इन्हें हमला कर देता, आप जमीन ते गिर गए। अल्लाह अकबर कबीरा। अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह ताला आगे बढ़े, इज़ा जाअ नसरुल्लाह वल असर दी तिलावत की थी, मुख्तसर नमाज, लोगों नू पता नहीं चलिया। लोग सुभान अल्लाह कहने लगे कि उमर दी आवाज गुम हो गई है, उमर दी आवाज किधर चली गई है। जल्दी जल्दी नमाज पढ़ाई। चश्मे फलक ने ऐसा मंजर नहीं देखा कि 22 लाख मुरब्बा मील दा हुक्मरान जमीन ते तड़प रहा है ते नबी दे सहाबा नमाज अदा कर रहे हैं। अल्लाह अकबर। नमाज मुकम्मल हुई, फरमाया मैनू किन्ने मारे है? कहने लगे ओ अबू लोलो मजूसी। फरमान लगे अल्लाह तेरा शुक्र है, मेरे ते हमला उन्हें कीता जिन्हें कदी तेनू सजदा ही नहीं कीता। अल्लाह जिन्हें कदी तेनू सजदा नहीं कीता, अग दा पुजारी, उन्हें मेरे ते हमला कीता है। जनाब अब्दुल्ला बिन अब्बास आए, फरमाया तेरा बाप कहंदा सी कि अजमी गुलामां नू मदीने च रखना है ते मैं मना करदा सा, ए नतीजा निकल आया है। अल्लाह अकबर कबीरा। आप नू उठाया गया, घर पहुंचाया गया और स्याह पगड़ी जो आपने पहनी हुई सी, अल्लाह अकबर कबीरा, उस दे नाल पेट बंद दिता गया, अंतरियां बाहर आ गईयां, घर पहुंचाया गया। अल्लाह अकबर। तबीब आया, नबीस पिलाया, अंतरियां दे रस्ते बाहर आ गया, दूध पिलाया गया, बाहर आ गया। उन्हें कहा अमीरे उमर वसीयत कर दियो, तुहाडी जान नू बड़ा खतरा है। अल्लाह अकबर कबीरा। आपने वसीयतां शुरू कर दित्तियां, लोगां नू बुलाया, लोग आन लग पे। एक नौजवान आया, हदीस पाक दे अल्फाज ने, कहने लगा बशारत होए, तुसा पहले लोगां दे अंदर कलमा पढ़िया, नबी पाक दुनिया तो गए, तुहाडे ते राजी, खलीफा बने, बड़ा अदल इंसाफ कीता। फरमाने लगे बेटा मेरी ते ख्वाहिश है मैं बराबर बराबर छुट जावा, ना अल्लाह मैनू कोई नेकी देवे ना मैनू कोई गुनाह देवे, मैं फिर भी राजी हूं। अल्लाह अकबर। जो वापस पलटिया ना तो फरमाया इसनू बुलाओ, बुलाया गया। फरमाने लगे बेटा अपना तहमद ऊपर कर लो, कपड़े की भी हिफाजत है, अल्लाह के नबी की सुन्नत भी है। मौत हयात की कशमकश अंदर फिर भी नेकी का हुक्म दे रहे ने, बुराई तो मना कर रहे ने। अपने बेटे अब्दुल्ला बिन उमर नू बुलाया, फरमाया बेटा जाओ अम्मा जी आयशा रजी अल्लाह तआला दे कोल जाओ, जाके मेरा सलाम कहना और अमीरुल मोमिनीन ना कहना अम्मा जी खत्ताब दा बेटा उमर अपने 2 साथियों दे कोल दफन होना चाहता है
تے چلے گئے جناب عبداللہ بن عمر. اما جی رو رہی ہیں سن. فرمایا جگہ تے میں اپنے واسطے رکھی سی پر عمر آ گئے نے, میں عمر تو ترجیح دینی ہاں. آ کے دسے اما جی نے اجازت دے دیتی ہے. فرمایا میرے وفات تو بعد پھر بھی سوال کر لینا, دفن کرن تو پہلے پوچھنا, اگر اجازت دے دین پھر اتنے دفن کرنا, وگرنا عام قبرستان اندر دفن کرنا. اور جڑا عمر ایک قبر دی جگہ زبردستی نہیں لیندا, وہ خلافت تے قبضہ کیویں کر سکدا ہے؟ اللہ اکبر کبیرہ. اور جناب عمر دنیا تو چلے گئے. آپ دا بیٹا بیان کردا ہے میری گود اندر سر آخری وقت, اور فرمایا بیٹا میرا سر زمین تے رکھ دے, شاید میرے اللہ نو میرے تے ترس آ جائے, شاید میرے اللہ نو میرے تے رحم آ جائے. اور آخری جو الفاظ منہ چوں نکلے فرمایا ویل لی ولی امی ان لم یغفر اللہ لی, میں بھی برباد, میری ماں بھی برباد اگر اللہ نے مینوں معاف نہ کیتا. اتنی بات کہی اور دنیا تو چلے گئے. اللہ اکبر. اور آپ نو غسل دیتا گیا, کفن پہنایا گیا. جناب صہیب رومی نے جنازہ پڑھایا اور جدو دفن واسطے لے آندا گیا آخری بات چار پائی رکھ دیتی گئی. لوگ تعریفاں کر رہے نے. اللہ اکبر کبیرہ. ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے ایک بندہ پیچھوں آیا, میرے موڈیاں تے ہاتھ رکھیا اور کہنے لگا اے عمر اللہ تیرے تے رحم کرے, مینوں پورا یقین سی تو ایتھے ہی دفن ہوئے گا. کیوں؟ اکثر میں نبی پاک نو کہندیاں سنیا میں تے ابو بکر تے عمر اوتھے بیٹھے ساں, میں تے ابو بکر تے عمر فلاں جگہ تے گئے ساں. اکثر نبی علیہ السلام تہاڈا اپنے نال ہی ذکر کردے سن. تے نال ہی فرمایا عمر کسے دے عملاں نو ویکھ کے مینوں رشک نہیں آیا کہ میرے بھی عمل اس طرح ہو جان. ہاں جدو تواڈے عملاں نو میں ویندا ساں میں رشک کردا ساں کہ منوں بھی اللہ ایسے عمل دی توفیق دے. جناب ابن عباس کہندے نے میں پیچھے مڑ کے ویکھیا کہ ایک گلاں کون کہہ رہا ہے, فَإِذَا هُوَ عَلِيُّ بْنُ أَبِي طَالِبٍ, ایک گلاں کرنے والے جناب سیدنا علی رضی اللہ تعالی عنہ. اللہ اکبر. اوتھے دفن ہوئے نبی علیہ السلام دے نال اور سیدنا ابو بکر دے نال. قیامت تک جس طرح نبی علیہ السلام نو اوتھے جانے والے روسہ پاک تے جس طرح آپ نو سلام کہن گے, قیامت تک جناب ابو بکر و عمر نو بھی سلام ہوندا ہی رہے گا. اور مورخین نے کیلنڈر پیچھے چلایا, اگست مہینہ نکلیا, اگست مہینے اندر آپ دی شہادت ہوئی. اور اما جی عائشہ فرمانیاں نے مینوں خواب آیا سی کہ میرے حجرے اندر 3 چاند آ گرے نے. جس وقت سیدنا جدو اللہ دے پیارے نبی علیہ السلام اس جگہ تے دفن ہوئے تو میرے بابا کہنے لگے عائشہ ایک چاند تیرے حجرے اندر آ گیا. پھر جناب ابو بکر بھی اتھے دفن ہوئے, جناب عمر بھی اسی جگہ تے دفن ہوئے. تو اما جی دی خواب بھی پوری ہو چکی کہ 3 خواب میرے حجرے اندر آ کے گر گئے نے. اللہ اکبر کبیرہ. آپ دے مناقب, آپ دے فضائل, آپ دا کردار, سیرت اس نو یقیناً ان چند منٹاں دے اندر بیان نہیں کیتا جا سکتا. اس واسطے سالہ سال چاہیے نے. اللہ رب العالمین دے کولو دعا ہے اللہ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دی سچی محبت اور آپ دے جمیع صحابہ دی سچی محبت اللہ نصیب فرمائے. اے گل نہیں کہنی کہ کدی عمر بھی وفا کیتی ہے, اے اکثر گلاں کردے لوگ. اے جملہ نہیں بولنا کیا کدی عمر بھی وفا کیتی ہے, اے جملہ کدی زبان دے اوتے نہیں لے آنا. عمر وفا دا نام ہے, جرأت و شجاعت دا نام ہے, بہادری دا نام ہے. سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.